لو جی، نظم عرض کر رہیا ہاں، رمتا میماں وچ۔ ایہدے چ لندن دیاں گلیاں دے حالات تے اوتھوں دا واتاورن پیش کر رہیا ہاں۔ ہتھ رکھ لو اپنے دلاں تے، ہتھ رکھ لو اپنے دلاں تے، ویاہے تے کوارے، میں دسن لگا گوریاں میماں دے نظارے۔ رناں دی گنتی زیادہ تے مرداں دا گھاٹا، لندن وچ میماں سستیاں تے مہنگا آٹا۔ یارو جمنا انگلینڈ دا سب دنیا آہندی، یارو جمنا انگلینڈ دا سب دنیا آہندی، جے میں وی اوتھے جمدا ہو جاندی چاندی۔ ایتھے تاں ویاہ کراؤن نوں تیویں نہ لبھے۔ ہاں جی، ایتھے دا مطلب ہے لدھیانہ تے اوتھے دا مطلب ہے انگلینڈ۔ ایتھے تاں ویاہ کراؤن نوں تیویں نہ لبھے، اوتھے میماں ای میماں پھردیاں سن سجے کھبے۔ ایتھے تاں کالے بندے دی کوئی قدر نہ پاؤندی، اوتھے کالے پچھے ہر مریمرے گیڑے لاؤندی۔ اپنی اوتھے چنگی مارکیٹ ہے۔ تے پکاڈلی دے چونک دا او بھیڑ بھڑکا، نالے کہہ جاندیاں سوری دا، نالے مارن دھکا۔ مشہور ٹرافلگر سکوائر کبوتراں والا پھوارا، کھا لین کبوتر وانگ جے کوئی پھس جائے وچارا۔ تے یارو سوہو روڈ دی تاں لیلا نیاری، جتھے ہوون ننگے ناچ رات بھر ساری ساری۔ لیسٹر سکوائر اک بار وچ میں بہہ گیا جا کے، اک گوری میم نے تکیا مینوں مسکا کے۔ مینوں سینت نال بلا لیا اس ہیلو کہہ کے، میں ہیلو کہیا تے بہہ گئی میرے نال او کھہہ کے۔ میں اوہدی کراں تعریف تے او میری کردی، میں گورے رنگ تے لٹو، او کالے تے مردی۔ او بہک گئی گھٹ پی کے، میرے پچھے ہی پے گئی۔ او بہک گئی گھٹ پی کے، میرے پچھے ہی پے گئی۔ مینوں دھکو زوری کھچ کے گھر اپنے لے گئی۔ لے آئی مینوں ہیمسٹیڈ او کار چ بہا کے، گھر وڑدے اماں ٹپک پئی اوہدی باہروں آ کے۔ بڈھڑی وی نشے چ گٹ سی، آئی گھٹ لا کے۔ میں سہم گیا اس تکیا جد نظر ملا کے۔ مدعا قیمہ وی ہو گئی یاراں تے لٹو، مدعا قیمہ وی ہو گئی یاراں تے لٹو۔ ماواں دھیاں وچ پھس گیا میں ماڑا ٹٹو۔ میں ویکھن آیا دھی نوں، گل اماں پے گئی۔ اگلی پچھلی جو پیتی سی میری ساری لہہ گئی۔ میں ہتھ جوڑ کہیا، ماتا جی، ہاں داس تمہارا۔ ماتا جی کہندے، سارے اوہدا چڑھ گیا پارا۔ غصے وچ آ کے لال اوہدیاں ہو گئیاں اکھاں، تے اکے ساہ وچ کڈھ گئی او گالاں لکھاں۔ جد گالاں مکیاں فیر اوہنے لا لئی گرگابی، تے تمبا چک میں نسیا گھر بڑی شتابی۔ نکلے یاراں دی گلی چوں، نکلے یاراں دی گلی چوں، اسیں جتیاں کھا کے، پر رمتا مارے شیخیاں لدھیانے آ کے، پر رمتا مارے شیخیاں لدھیانے آ کے، پر رمتا مارے شیخیاں لدھیانے۔